اب میں دعوت سخن دیتا ہوں ہمارے آئے ہوئے معزز مہمان حضرت ولی کامل عالم با عمل فضیلت شیخ حضرت مولانا منشا احسن صاحب کو کہ وہ اپنے خطاب کا آغاز کریں۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ربنا وابعث فیہم رسولا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ ربنا وابعث فیہم رسولا منہم، اے میرے پروردگار، اے میرے پالنہار، وابعث فیہم رسولا منہم، بھیج دے رسول ایک انہاں دے وچوں، انہاں دیاں جاناں دے وچوں، یتلو علیہم آیاتک، جڑا تیریاں آیاتاں پڑھ پڑھ کے سناوے، ویعلمہم الکتاب والحکمہ، اور کتاب و حکمت دی تعلیم دے وے، ویزکیہم، انہاں واقع شرک و بدعت تو پاک کریں، وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ آگیا سونا کملی دی جمعار کے، آگیا سونا کملی دی جمعار کے، جندیاں راواں بڑے ویکھ دے رہ گئے، آگیا سونا کملی دی جمعار کے، گودی چکیا حلیمہ نے سرکار نو، گودی چکیا حلیمہ نے سرکار نو، نازاں والے بڑے ویکھ دے رہ گئے، آگیا سونا کملی دی جمعار کے، نہ مکھڑا نہ مکھڑے دا تل ویکھ دے، نہ مکھڑا نہ مکھڑے دا تل ویکھ دے، اللہ والے جے ویکھن تے دل ویکھ دے، اللہ والے جے ویکھن تے دل ویکھ دے، او تے کوجیاں نو گل نال لاندا ریا، او تے بدواں نو اپنا بناندا ریا، حسن والے کھڑے ویکھ دے رہ گئے،
آگے آسوں نہ کملی دی جو مار کے ماڑی کھلی سی خوش بخت آیوں بدی ماڑی کھلی سی خوش بخت آیوں بدی جتھے آ کے بہ گئی ڈاچی محبوب دی نیویں آندہ پرونا ہمارا نبی نیویں آندہ پرونا ہمارا نبی کئی کوٹھیاں تے چڑھے ویکھ دے رہ گئے آگے آسوں نہ کملی دی جو مار کے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات ببرکت واسطے کہ جو خالق مالک رازق حاجت روا مشکل کشا پورے جہان دا رب العالمین ہے اللہ پاک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار بے حد و بے حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء محبوب کبریا جناب محمد مصطفیٰ پیار محبت نہ کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی دوستو بزرگو صاحبو ساتھیو عزیز بھائیو اس مال کے حقیقی دا بے حد شکر ہے کہ جس خالق کائنات نے عشاء دی نماز پڑھن تو بعد سانو اپنے گھر دے اندر ہن تک بیٹھن دی توفیق عطا فرمائی اللہ رب العالمین سے دعا ہے کہ مولا کریم ساڈی اج دی حاضر اپنے دربار دے اندر قبول و منظور فرمائے اور ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے میرے فاضل بھائی فضیلت شیخ حضرت مولانا وسیم ساجد صاحب دا حکم کہ ولادت مصطفیٰ اشتہار اتے بھی تسی عنوان پڑھیا ہے میں انشاءاللہ چند منٹ تسا احباب دے سامنے اپنی گفتگو بیان کرانگا دعا کرو کہ اللہ رب العالمین مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے میں انہوں نے منت کی سی کہ مینوں ذرا ٹائم پہلے دے دو کیونکہ کافی طبیعت خراب ہے سفر بھی کافی لمبا ہے اور کوئی مسئلہ سی مسانے دا کل واش کرا کے ہیں تکلیف بھی بہت زیادہ ہے لیکن نہ نہیں کر سکیا میں پہنچیا دعا کرو کہ اللہ پاک میری حاضری اور تساں احباب دی تشریف آوری نو اللہ رب العالمین اپنے دربار دے اندر قبول و منظور فرمائے اور ذریعہ نجات بنائے اللہ وحدہ لا شریک دی مقدس پاک کلام دا پہلا پارا اور 15ویں رکوع دے وچوں چند کلمے میں تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی اے او کلمے نے کہ سیدنا ابراہیم علیہ السلام اور سیدنا اسماعیل علیہ السلام دونوں باپ بیٹے دی دعا دا تذکرہ انہوں نے یہ دعا کس موقع تے منگی کیسے انداز نال منگی انہوں دا یہ دعا منگن دا انداز انہوں دی عاجزی انکساری خالق کائنات انہیں اتنی پسند آئی اللہ رب العالمین نے آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل فرما دیتی قرآن بنا کے نازل فرما دیتی اور یہ دعا کس موقع دے منگی توجہ میری طرف بات بڑی قابل غور ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک حدیث میں بیان کر کے اپنی بات آغاز کرنا ایک دن نا نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر آئے مسجد نبوی دی جڑی سامنی دیوار سی نا دے نال 3 بندے بیٹھے سی بولو کنے بیٹھے سی 3 بندے بیٹھے سن بچے ذرا ایستا بولن اب ڈیرے سیانے سمجھدار بولن 3 بندے دیوار دے نال ٹیک لا کے بیٹھے سی باقی صحابہ کرام مسجد پری ہوئی سی گچا گچ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سدھے آئے ممبر تے تشریف فرما ہوئے سارے صحابہ ممبر دے قریب سجے کھبے بیٹھے سن 3 بندے سامنے دیوار دے نال باتاں کر رہے سن انہاں 3 بندیاں دے وچوں نا ایک بندہ دیوار دے نال چل کے نا تے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے ممبر دے کول آ کے بیٹھ گیا
دوسرا بندہ اترو چلیا تے سامنے آن کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بیٹھ گیا. انہیں بندیاں دے وچوں دی گزر کے جانا مناسب نہ سمجھا. وہ اللہ دے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے بیٹھ گیا. تیسرا بندہ اتوں اٹھیا تو اٹھ کے گھر نو چلا گیا. میری بات سمجھ آ رہی نا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم درس قرآن درس حدیث بیان فرما رہے سن. بیان کردے کردے جو وجد وچ آئے نا تے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جس وقت میں مسجد اندر آیا سا نا اس وقت میں ویکھیا سی 3 بندے سامنے دیوار دے نال بیٹھے ہوئے سن. انہاں تیناں جو ایک بندہ دیوار دے نال نال لا کے آئے میرے قریب آ گیا ہے. یہ بندہ میرے بھی قریب ہو گیا ہے, اللہ دی رحمت دے بھی قریب ہو گیا تے جنت دے بھی قریب ہو گیا ہے. آپ نے فرمایا دوسرا بندہ جڑا سامنے دیوار نال بیٹھا سی نا وہ میرے سامنے آن کے بیٹھ گیا. وہ بندہ میرے بھی قریب ہے, اللہ دی رحمت دے بھی قریب ہے اور جنت دے بھی قریب ہے. اور آپ نے فرمایا کہ جڑا تیسرا بندہ اٹھ کے باہر چلا گیا ہے نا وہ میرے تو بھی دور ہو گیا ہے, اللہ دی رحمت تو بھی دور ہو گیا تے جنت تو بھی دور ہو گیا ہے. تے جڑا جڑا جنت دے قریب ہونا چاہتا ذرا ہاتھ کھڑا کرے ہاں ماشاءاللہ. تا ذرا ٹیکاں چھڈو, ذرا قریب آؤ, تھوڑے تھوڑے قریب آ جاؤ, تھوڑے آ جاؤ. سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے حکم دیتا کہ اے میرے پیارے ابراہیم میرا گھر بنا دے. باپ مستری بن گیا, بیٹا مزدور بن گیا, اللہ دا گھر بننا شروع ہو گیا. جدو بیت اللہ دی تعمیر تکمیل تک پہنچ گئی نا, بیت اللہ مکمل ہو گیا, اللہ پاک فرماندے نے اے میرے پیارے خلیل دونوں باپ بیٹے نے مل کے تسی میرا گھر بنایا ہے. میں ان دونوں ان دی محنت عطا کرنی چاہنا, ان دی مزدوری ان دا معاوضہ تنوں عطا کرنا چاہنا. توجہ میری طرف بھائی باتاں واپس اندر ختم کرو. فرمایا کہ اے میرے پیارے خلیل جڑا تسی میرا گھر بنایا ہے نا میں تینوں ان دی محنت عطا کرنی چاہنا, مزدوری عطا کرنی چاہنا. مانگ کی منگنا چاہنا ہے؟ اللہ دے پاک نبی فرماندے نے اللہ مینوں کوٹھیاں بلڈنگاں دی ضرورت نہیں, مربے زمینہ دی ضرورت نہیں, باغات اور بغیچیاں دی ضرورت نہیں, دنیاوی میری خواہش کوئی نہیں. اللہ پاک فرماندے نے میرے پیارے خلیل آخر تو ایک میرا گھر بنایا ہے تے میں تینوں دی مزدوری عطا کرنی ہے تے میرے کو مانگ کی منگنا چاہنا ہے؟ میرے بھائیو اس وقت اللہ دے پاک نبی سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نے چند دعاواں منگیاں اور اونا دیاں دعاواں منگن دا انداز, اونا دی عاجزی انکساری خالق کائنات انہیں اتنی پسند آئی, اللہ پاک نے قرآن بنا کے محمد عربی دے سینہ پاک دے نازل فرما دیتا. اور پہلی دعا کی تھی, توجہ میری طرف, اللہ دا قرآن پہلی دعا کی تھی اور کی فرمایا؟ فرمایا ربی جعل ھذا بلدن آمنا. پھر کہو سبحان اللہ. آج تو 20 سال پیچھے چلے جاؤ, 20-25 سال پیچھے. اب بزرگ بابے جان دے نے جدو کو گھر دے اندر مہمان آ جانا نا, وڈیرا بزرگ آ جانا تے او جننے گھر والے محلے والے ہوندے نا سارے ہوندے چارج پھر کول آن کے کٹھے بیٹھ جاندے. وہ لوگ باتاں بڑیاں پاندے ہوندے سن تے انہاں آکھنا بابا جی بات سناؤ. کی سناؤ؟ انہاں نے پچھلے بادشاہاں دی قصے کہانیاں شروع کر رہے ہیں. کیوں جی میں آنا اب بابے جان دینے چیز. انہاں نے قصے کہانی, انہاں آکھنا ایک سی بادشاہ تے سنن والے پلا کی کہنا, کی کہنا, بولو کی کہنا. انہیں ہوندیاں سی 7 رانیاں, سنن والے کی کہنا, انہاں بات سنائی جانی تے سنن والے کی کر دیا رہنا. تے جدو لگی ہوئے نا کوالی تے کوال آوے وجد ویچ, تے جدو وجد ویچ آن کے نا تے سنن والے کی کہندے نے واہ کیا بات, کی کہندے نے. تے جے 2 پلوان آپس اندر کشتی کر رہے ہوں نا تے ایک چک کے مارے تھلے تو ان دی تون تے پھر ایک گوڈا تے انہوں ویکھ کے لوگ کی کہندے جی او شیرا, کی کہندے نے. انہیں ایمانداری نال ذرا بول کے میں نے جواب دینا ہے کہ کیتیاں کچھ لب دا, واہ واہ کیتیاں کوئی لب دا, جی او شیرا کچھ کیتیاں کوئی لب دا. ان بنے بھائیوں نہیں کچھ نہیں لب دا. تے جے بندہ پیار محبت نہ ایک باری اپنی زبان تے کہے سبحان اللہ, کہو آپ اللہ سارے سبحان اللہ. ایک دفعہ کہے نا سبحان اللہ تے زمین دے آسمان دا خلا نیکیاں نال پر جندہ ہے.
تے ان دا معنی پتہ جے کی اللہ تیری ذات پاک ہے، ہر عیب تو پاک ہے، کمی کتائی تو پاک ہے، کھان پین تو پاک ہے، سمن تو پاک ہے، ہر کمزوری تو پاک ہے۔ تے جدو بندہ بار بار کہندے نا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، تے جے اللہ پاک نے ایک دفعہ بھی کہہ دیتا نا میرے پیارے بندے مینوں بار بار پاک پاک کہن والیا جا میں تینوں گناہاں تو تینوں پاک کر دیتا، تیرا میرا بیڑا پار ہو جائے گا۔ تو ذرا توجہ میری طرف، اللہ دے پاک نے میں دعا کی تھی سب تو پہلی، فرمایا ربی جعل ھذا بلدن آمنا، اے عرشاں والیا ربا اس شہر نو قیامت تک امن والا بنا دے۔ اے مکے شہر دے بارے نا اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم جگہ دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ مکے شہر واسطے میرے باپ ابراہیم نے دعاواں کیتیاں، اللہ نے مکے نو پاک لا دیتے تے مدینے واسطے رسول اللہ نے دعاواں کیتیاں تے اللہ پاک نے مدینے نو بھی پاک لا دیتے۔ اور مکہ تے مدینہ بڑیاں شانہ والی عظمت والے شہر نے، دعا کرو اللہ پاک سانو حاضری نصیب فرمائے۔ بابا جی سمسام وہ جلسہ ہی نہیں فبدا کہ جس جلسے دے اندر بابا جی سمسام رحمت اللہ علیہ دے لکھیا ہویا کلام نہ پڑھیا جاوے۔ بابا جی سمسام کو رحمت اللہ علیہ بیت اللہ دا حج کرن واسطے گئے، اپنی زندگی اندر 18 مرتبہ بیت اللہ دا حج کیتا، بولو کنی مرتبہ؟ 18 مرتبہ۔ جدو آخری حج کرن واسطے گئے نا تے جتھے رحمت دا پرنالا پہندا ہے نا اون دے تھلے بیٹھے تے عمر بڑھاپے نو پہنچی ہے تے کمزوری بہت زیادہ ہے تے ذہن اندر خیال آیا بھی آج ہون آ گیا دوبارہ موقع شاید ہو سکتا نہ آیا جاوے، کیونکہ طبیعت ساتھ نہیں دے رہی، طبیعت اندر کمزوری بھی بہت زیادہ آ گئی تے کام بھی نہیں کر سکتے تے اے ہن معاملے دا بڑا خراب ہے، ہو سکتا ہے دوبارہ موقع نہ ملے۔ انہیں رحمت دے پرنالے تھلے بہ کے نا چند باتاں لکھیاں تواڈے سامنے بیان کراں، بولو بابا جی سمسام نال پیار محبت ہے نا، انہاں نے نا اتھے بہ کے بڑے پیارے انداز نہ کہندے نے، کی آندے نے اللہ شہدون میں تو ایتھے آیا نہیں جانا، اللہ شہدون میں تو ایتھے آیا نہیں جانا، بڑھا بدن ہویا کمایا نہیں جانا، جہازاں دا خرچہ بنایا نہیں جانا، زندہ دل بھی میں تو منایا نہیں جانا، اللہ تو میرے تے اے احسان کر دے، مکے رہن دے آسمان کر دے، اللہ سعودی حکومت نو اے اعلان کر دے، اے نو نہ کڈو اندے تو جایا نہیں جانا، اللہ شاید ہن میں تو ایتھے آیا نہیں جانا، زندہ دل بھی میں تو منایا نہیں جانا۔ وہ مسلمان میرے بھائی ذرا توجہ فرما لے، اے تا مکہ شہر ہے نا تے جدوں مکے دی بات کیتی جاوے، کتے بیٹھا ساؤنڈ والا ان دی نا آج جڑی کٹن ہے ان دی بند کر تے جڑا گلے نو پیندا نا اینو ذرا درست کر میرا پتر۔ مالک ایک اللہ رب العالمین نے جڑا مکہ تے مدینہ شہر بنا دیتا ہے نا، جس طرح مکہ امن والا ہے اسی طرح مدینہ بھی بڑی شان اور مقام والا ہے۔ مدینے دی بات ہوئے مکے دی بات ہوئے مدینے دی نہ بات ہوئے تے بات بھی نہ مکمل ہے۔ او مسلمان میرے بھائی، مکے اور مدینے دا آپس دی اندر اس طرح تعلق ہے جس طرح بندے دے جسم تے روح دا تعلق ہے، اس طرح مکے اور مدینے دا تعلق ہے۔ تے بابا جی سمسام رحمت اللہ علیہ جدوں مکے نو چھڑ کے حج کر کے واپس تیانے بنگلے اندر آ گئے، اپنے گھر دے اندر بیٹھے نے، وہ مدینے دیاں ہواواں مدینے دیاں فضاواں یاد آ رہیاں نے تے بڑے پیارے انداز نال اپنی زبان چو ترانہ گا رہے نے، اور پتہ جے کی کہندے نے، آندے نے اللہ شاید ہن میں تو ایتھے آیا نہیں جانا، اللہ شاید ہن میں تو ایتھے آیا نہیں جانا،
بڑھا بدن ہویا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا اللہ شاید ہن میتھوں تھے آیا نہیں جانا اے جدوں مکے دے بارے شہر مکمل کر کے پھر مدینے دیاں ہواواں تے فضاواں دیاں باتاں پہ کر دینے آندے نے اللہ من نو دل کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں مدینے دیاں اللہ من نو دل کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں او دل لگدا نہیں پاک ستانے اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا کے زیارتاں پاواں مدینے دیاں او دساں میں مدینے دا کی سونا گھر گھر سونا جی جی سونا او دل کھچ دیاں وانگ مشوکاں دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل کس کم دائے پانی پین والا آب زمزم دائے او مکے جا کے پانی پیواں نالے خجوراں میں خاواں مدینے دیاں او مسلمان میرے بھائی ذرا توجہ فرما لے مکہ اور مدینہ انی عظمت والے شہر نے تے جس وقت سیدنا ابراہیم علیہ السلام نے جناب اللہ دا کار مکمل کر دیتا ہے نا تے مالک کائنات فرماندے نے اے میرے پیارے ابراہیم جی میرے سونیا نبیا میرے کہن دے مطابق میرا کار تے بنا دیتا جے نا ان میرے کولو منگو کی منگنا چاندے ہو میں تو انہوں دی مزدوری عطا کرنی چاہنا وا او مسلمان میرے بھائی آ نظرہ توجہ فرما لے اس وقت چاند دعاواں سیدنا ابراہیم علیہ السلام نے ایسے انداز نال کیتیاں نے خالق کائنات نو یہ ادا اتنی پسند آئی ہے رب العالمین نے قرآن بنا کے محمد عربی دے سینہ پاک دے نازل فرما دیتا اور دعا کیڑی کی تھی فرمایا ربی جعل حازا بلدن آمنا وارزق اہلہ من الثمرات اللہ دے پاک نبی کہہ رہے ہیں ربی جعل حازا بلدن آمنا اے عرشاں والیا ربا اس شہر نو قیامت تک امن والا بنا دے اللہ پاک فرمان دے نے میرے پیارے خلیل میں تیری دعا نو قبول کر لے آئی اے ہر پاسے لڑائیاں ہون گیاں ہر پاسے جھگڑے تے فساد ہون گے لیکن یہ شہر ایسا ہے جس دے اندر ہر وقت امن ہی امن رہے گا اور اگے فرمایا وارزق اہلہم من الثمرات اے عرشاں والیا ربا ایتھوں دے رہن والیاں نو رزق عطا کریں تے پھلاں دا عطا کر دیویں اللہ پاک فرماندے نے میرے پیارے خلیل میں تیری دعا نو قبول فرما لیا ہے اور مانگو کی منگنا چاہنا ہے آج جو بھی منگے گا میں تینوں عطا کر دیواں گا او مسلمان میرے بھائی ذرا توجہ فرما لے خالق کائنات آفر فرما رہے نے سیدنا ابراہیم علیہ السلام دعاواں کر رہے نے سیدنا اسماعیل علیہ السلام آمین کہہ رہے نے باپ دعا کر رہی ہے بیٹا آمین کہہ رہی ہے اگے بڑی پیاری دعا کی دینے ربنا وجعلنا مسلمین لکا اے عرشاں والیا ربا مینوں تے میری اولاد نو قیامت تک مسلمان بنا کے رکھیں اے عرشاں والیا ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتی امتا مسلمتا لکا اے عرشاں والیا ربا میری اولاد وچوں ایک جماعت قیامت تک مسلمان بنا کے رکھیں اللہ پاک فرماندے نے میرے پیارے خلیل میں تیری اے بھی دعا نو قبول فرما لیا اور کی منگنا چاہنا ہے منگ لے او مسلمان میرے بھائی
سیدنا ابراہیم علیہ السلام نے ایسے انداز نا عاجزی تے انکساری دے نال جڑے کلمے کہنے نا اللہ دی قسمیں بڑے قیمتی نے. اللہ دے پاک نبی کہندے نے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم. سبحان اللہ. اللہ دے پاک نبی نے بڑے پیارے انداز نال کلمے کہنے نا آندے نے ربنا تقبل منا انکا اے عرشاں والیاں ربا ساڑیاں کمیاں کمزوریاں پاسے نہ ویکھی اللہ غلطیاں خطاواں پاسے نہ ویکھی. حالانکہ نبیاں کو لو گناہ ہوندا بولو اور نبی معصومان الخطا ہوندے نے نبی گناہاں تو پاک ہوندے نے عیباں تو پاک ہوندے نے نبیاں دے اندر کمیاں نہیں ہوندیاں لیکن انہاں نبیاں دے اندر کمیاں نہیں ہوندیاں جنہاں نو رب نبی بنائے تے جیڑے اپنے آپ نو کہنا کہ میں نبی ہاں اللہ دی قسم انہاں دے اندر کمیاں ہی کمیاں ہوندیاں نے. تو جیڑا کہے نا کہ میں جناب نبی ہاں وہ آندا میں ستا سکدے نا کانا مرزا لانتی خبیث پلید الخچو والخچوچو اللہ کلی چول اے بول کے کہنے لگا جی ایک دن میں ستا سا تے میں ستا مریم ہی بن گیا. پھر کہندے ایک دن میں ستا سا میں ستا عیسیٰ بن گیا. ایک دن کہنے لگا میں ستا رب بن گیا. ایک باری کہنے لگا کہ میں ستا میں جناب محمد بن گیا احمد بن گیا. ایڈا لانتی خبیث ہے. دعا کرو اللہ پاک ان دی قبر تے لکھاں کروڑا لانتاں برساوے. کہہ دیو آمین. اور سلجھی آپ گل کرنے نا لکھچو والخچوچو اللہ کلی چول اسی انہوں ایسی گال نہیں کرتے جن دے نال کہے دا دل دکھے لیکن جڑی حقیقت بات کہنی چاہنے ہیں نا ایڈا ظالم فاسق ایک ہو جائے جڑا اپنے آپ نو کانا ایسا مین روڈ ہے نا اندے تے ایک لائٹ والی بولو بتی چل ایک لائٹ والی گڈی بولو چلن دیں دے نہیں تے ایک آنکھ والا نبی بولو ہو سکتا ہے. دعا کرو اللہ پاک ان دی قبر تے لکھا کروڑا لانتا برساوے. ایڈا ظالم بے ایمان مرتد ہو گیا ہے اس بے ایمان نے. لیکن او نبی جیڑا نبی ہوئے ان دے اندر کمی ہوندی لیکن نبی دی عاجزی انکساری تے غور کرنا او نبی نے اپنی زبان تے لفظ کیوں لے آندے نے. اللہ تعالیٰ دی ذات نے اپنے نبی دی زبان تے لفظ کیوں نو انہاں لفظاں نو نازل کیتا ہے. اور میرے بھائیو ان دے اندر حکمت ہے کہ اللہ تعالیٰ دی ذات نو پتہ ہے اور خالق کائنات نے انبیاء کرام دی زندگی نا امت واسطے امت محمدیہ واسطے بہترین نمونہ بنانا ہے. نبیاں دی زندگی انہاں دی امتیاں واسطے نمونہ ہوندی ہے. تے اللہ تعالیٰ نے فرمایا کہ جس طرح میرا نبی عاجزی انکساری دے نال میرے کولو دعا کرے گا نا ایسے انداز نال میرے محبوب دا امتی جدوں میرے کولو ایسے انداز نال منگے گا میں ان دے واسطے رحمت دے دروازے کھول دے گا. اور کی فرمایا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم. اے عرشاں والے ربا پنجابی ترجمہ مفہوم عرشاں والے سڑیاں کمیاں کمزوریاں پاسے نہ ویکھی اللہ رحمت دی نظر نوچ کے ساڑیاں دعاواں نو قبول فرما. اللہ فرما دے نے میرے پیارے نبی جی میں تیری ایوی دعا قبول کر لئیو. او مسلمان میرے بھائی ذرا توجہ فرما لے انبیاء کرام نے اس بات دا سبق دیتا ہے نبیاں نے اپنے رب کو لو منگن دا طریقہ دسیا ہے. نبی کتے ربا کہہ کے منگ رہے نے کتے ربی کہہ کے منگ رہے نے کتے اللہم کہہ کے منگ رہے نے. او انداز نال منگنا چاہیے جس طرح اللہ دے پاک نبی علیہ السلام نے دسیا ہے اور جس طرح پہلے نبی اپنے رب کو لو منگ دے پینے اور ان دے کو لو منگنا چاہیے جن دے خزانیاں دے اندر بولو کمی آ سکتی کمی نہیں آ سکتی ان دے کو لو منگنا چاہیے نا جن دے کو نہ منگن لگا شرم آوے نہ جنہوں عطا کرن لگا کچھ ہوئے. اللہ والے نے بڑے پیارے انداز نے ایک رنگین شاعر ہے انہیں اپنی انداز نہ لکھیا ہے آندے نے اللہ کو لو ہور منگ اللہ کو لو ہور منگ کسے ہور تو نہ منگ کمزور عقل والے آشا زور کو لو منگ.
اللہ کولوں ہور منگ کسے ہور تو نہ منگ کمزور عقل والیا شاہ زور کولوں منگ ہدایت لبنی چانا ہے قرآن والیا ہدایت لبنی چانا ہے قرآن والیا آقا جی دا سچا سچا فرمان سینے لا او کمزور شدہ ولی دی نہ گھور کولوں منگ اللہ کولوں ہور منگ کسے ہور تو نہ منگ کمزور عقل والے آشا زور کولوں منگ اللہ دے پاک نبی سیدنا ابراہیم علیہ السلام نے اپنے رب دے سامنے آرزو پہ کر دینے دعاواں پہ کر دینے اللہ پاک فرما دینے میرے پیارے خلیل میں تیری ایوی دعا نو قبول فرما لے آئے اصل اندر مانگو ہے کی منگنا چاہنا ہے کہ اللہ دے پاک نبی نے اصل اندر جڑی دعا کرنی سی نا او دعا کرن دا انداز ایسا سی حقیقت اندر میرے بھائیو باتیں جس نے آج مسلمان 2-4 لاکھ 10-20 لاکھ لاکھ مسجد آلہ بنا دا ہے نا مسجد خوبصورت بنا دا ہے پھر ان دے دل دی خواہش ہوندی ہے مسجد کس طرح اچھی بنائی ہے اندہ خطیب بھی اللہ ہونا چاہیے ہے اندہ امام بھی اللہ ہونا چاہیے ہے اسی طرح نام اللہ دے پاک نبی فرما دینے عرشاں والے ربا جس طرح سی تیرا کر اللہ بنایا ہے اس گھر نو آباد کرنے واسطے ایک اللہ خطیب عطا کر دیتے کی آندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتی کا ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انکا انت العزیز الحکیم ترجمہ سماعت فرمائے عرشاں والے ربا اے اللہ جی اے میرے خالق تے مالک جی بھیج دے رسول وابعث فیہم رسولا اللہ ایک ایسا رسول بھیج دے منہم فرشتیاں وچوں بولو نہیں بولو فرشتیاں وچوں اندہ مانا فرشتیاں وچوں اللہ جی منہم بھیج دے اللہ نوریاں وچوں نہیں بلکہ اللہ دے نبی فرمان دے نے منہم اینا دے وچوں تے نا دیاں جانا دے وچوں تے آگے کرے گی یتلو علیہم آیاتی کا جیڑا تیریاں انانو ایتاں پڑھ کے سناوے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اللہ ایسا معلم بھیج دے جیڑا آکے انانو کتاب و حکمت دی تعلیم دے وے وَيُزَكِّيهِمْ اللہ جیڑا آکے انانو شرک و بدعتوں پاک کرے اللہ فرمان دے نے میرے پیارے خلیل جی تو تے آج پہ دعاواں کرنا ہے نا تو تے اس پیغمبر دے بارے آج دعاواں کر رہے ہیں او وقت یاد کر جنہوں میدان رفات اندر اپنے بیٹے دی گردن تے چھری چلان لگا سائیں تے میں تینوں کیا ابراہیم ماں بس کر تیری قربانی میں قبول کر لیو اللہ میرے اسماعیل نو کیوں تیز چھریاں تھلو بچانا ہی فرمایا تینوں پتہ نہیں اندے نفس وچوں اندی لڑی وچوں میں آمنہ دا لال پیدا کرنا ہے میرے پیرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے ایسی عظمتاں عطا فرما دیتیاں نے او مسلمان میرے بھائی ذرا توجہ فرما لے اللہ پاک فرما دینے میرے پیارے خلیل تو تے آج پہ دعاواں کرنا ہے نا او وقت یاد کر میں تا اس نبی دے اس وقت بھی تذکرے کر دیتے سن وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَا تَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ رب العالمین فرما دینے میرے پیارے خلیل تو تے آج پہ دعاواں کرنا ہے نا میں تے عالم روا دی اندر اس پیغمبر علیہ السلام دیاں دعاواں کر دے دے جڑیاں آیتاں میں پڑھیاں نے نا انہاں دا ترجمہ اس انداز نال اللہ والوں خلیل نو حکم ہویا کہہ دے سبحان اللہ
اللہ والوں خلیل نو حکم ہویا میرے واسطے جلدی اسار کعبہ اللہ والوں جبریل نو حکم ہویا میرے واسطے جلدی اسار کعبہ لے جا تو نال فوج فرشتیاں دی میرے واسطے جلدی کر دے تیار کعبہ ایسی لگن تھی اس نو تیار کری تیرے فن دا ہووے شاہکار کعبہ ایسی لگن تھی اس نو تیار کری تیرے فن دا ہووے شاہکار کعبہ جو بھی منگے گا دیوانگا یار تینوں جڑے دن تو کیتا تیار کعبہ عرض کیتی خلیلن یا مولا عرض کیتی خلیلن یا مولا تو تے بے پرواہ صداونائے تو تے رہنا نہیں کعبے دا کی مقصد کعدے لئی تعمیر قرآن نائے حکم ہویا عیسیٰ تو بعد تے میرے خاص محبوب نے آمنائے تانے دین گے جدوں بے دین اسنو اس وال مکھ پر تامنائے کاریگر خلیل نگران اللہ اسماعیل جدا مزدور ہے سی ہوندی جاندی سی جویں دیوار اوپر باپ بیٹے دی تباہ مسرور ہے سی عرض کیتی خلیلن یا مولا عرض کیتی خلیلن یا مولا میرے اتے تو کرم ضرور کر دیں جو بھی منگے گا دیوانگا یار تینوں جو بھی عرض کیتی خلیلن یا مولا میرے اتے تو کرم ضرور کر دیں جس نبی دا تویں ذکر کیتا میری جد وچ اس دا ظہور کر دیں اور سیدنا ابراہیم علیہ السلام دو بیٹے سیدنا ابراہیم علیہ السلام دے حضرت اسماعیل علیہ السلام اور سیدنا حضرت اسحاق علیہ السلام اور سیدنا حضرت اسماعیل علیہ السلام دی لڑی دے وچوں سیدنا آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے مبعوث فرمایا اے میں تمہید آج بند دیتی انشاءاللہ پھر کس لئے لوگڑ چکنی آکے باقی بات مکمل کرانگا تکلیف بہت زیادہ ہے بولیا نہیں جاندہ درد ہو رہی ہے اللہ رب العالمین سے دعا ہے ملکنا عمل دی توفیق عطا فرمائے اگر کوئی کمی تائی تو اللہ پانی رحمتنا بیڑے پار فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد